تنو سامنے بٹھایا جائے گا نا، فرمایا کوئی بھی وقت ہوئے کسے بھی وقت میت نو دفن کیتا گیا ہوئے نا تے جدوں منکر نکیر آ جاندے نے سوال و جواب ہوندے نے، فرمایا کہ سب تو پہلا اس بندے نو اثر دا وقت دکھائی دیتا جاندا ہے۔ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون۔ بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما عملا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ گر لاکھ برس جیے تو مرنا ہے، پیمانہ عمر کا تو ایک دن بھرنا ہے، اور ہاں کچھ تو شے مہیا کر آخرت تیرے نال دے اتھے بے بہا ٹر گئے، ہاتھ پیر مارے کئیاں نے، ہاتھ پیر مارے کئیاں نے، اتھے بڑے بڑے زور لا ٹر گئے، تے فرعون حامان شداد وانگو
اپنے آپ نو رب صدا ٹر گئے او یارو قرآن دسدا اے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس دے لئی درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین امام القبلتین نبی الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور آپ دے دلان دی بہار پوری کل کائنات دے سردار جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا دیکھو حضرات محترم کل نفس ذائقۃ الموت موت دا ذائقہ ہر نفس نے چکھنا ہے ان دے وچ کوئی شک و شبہ والی کوئی گنجائش نہیں ہر نفس نے موت دے ذائقے نو چکھنا ہے کل من علیہا فان اور ہر چیز نے فنا ہو جانا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ صرف رب العالمین دی ذات ہے جیڑی باقی رہنی ہے باقی ہر شے فنا ہونے والی ہے اسی طرح جدوں سانو پتہ ہے کہ اسی مرنا ہے موت دا ذائقہ چکھنا ہے اس دنیا نو چھوڑ جانا ہے پھر کیوں نہ اسی اس دنیا تے رہ کے اپنے اگلے سفر دی تیاری کر لئیے اگے سفر جڑا ہے وہ نہ ختم ہونے والا ہے ایتھے 50 60 100 سال زندگی گزار لوانگے اس تو بعد ایک دن مرنا ہے اس جہان نو چھڑ کے جانا ہے آؤ حضرات محترم تیاری کر لئیے جس طرح کے پچھلا خطبہ جمعۃ المبارک کے اندر یہ دسیا گیا سی کہ جدوں انسان دی روح قبض کرنے واسطے فرشتے آندے نے تے جڑا مومن بندہ ہے مسلمان بندہ ہے او دے نال کس طرح پیش آندے نے نرمی دے نال اور اللہ دی محبت دا اعلان کردے نے اور جڑا کافر منافق بے ایمان بندہ اللہ او دے رسول دا نافرمان سرکش او دے نال فرشتے کس قدر سختی دے نال روح نکال دے نے آؤ اس تو ہی اگے گل چلانے ہاں روح نکل تو بعد جدوں میت نو قبر دی اندر دفنا دیتا جاندا ہے اور پھر اس تو بعد جڑے معاملات نے قبر دی پہلی رات جیڑی ہے وہ کس طرح گزر دیے
منافق کافر بندے دی کس طرح گزر دیے اور مومن بندے دی کس طرح گزر دی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدوں قبر دا ذکر سن دے تے رون لگ جاندے۔ صحابہ کرام رضوان اللہ پوچھ دے نے، اے پیارے عثمان جی، حشر دا ذکر ہوندا ہے، قیامت دا ذکر ہوندا ہے، ادوں نہیں تانوں اس طرح روندے ویکھیا جس طرح تسی قبر دا ذکر سن دیا اور سن دیا ہی رون لگ جاندے آ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ پیاریو، قبر دے اندر صرف کلی جان ہونی ہے، قبر دے اندر صرف کلیا ہونا ہے، تو بڑا ہی سخت مرحلہ ہے۔ اور میرے محبوب علیہ الصلاۃ والسلام نے فرمایا، ان القبر روضۃ من ریاض الجنہ، فرمایا قبر جیڑی ہے وہ جنت دیاں باغاں چوں ایک باغ ہے۔ او حفرۃ من النار، فرمایا او حضرۃ من حفر النار، قبر جہنم دے گڑیاں دے اندروں ایک گڑا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ حضرات محترم اپنی قبر دی فکر کریے۔ میری دعا ہے کہ جو کچھ بیان کیتا جائے اللہ رب العالمین سانو سن سنا کے تے او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام ہے تے درود پیار تے محبت نال پڑھیا کرو نا، کیونکہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر اللہ۔ ادا پیار تے محبت دے نال میں اس طرح ترجمہ جوڑیا نا اشعار دے اندر اللہ دی توفیق دے نال او سونے نبی دا اچا مقام، سونے نبی دا اچا مقام، رب بھیجدا درود و سلام، سونے نبی دا اچا مقام، رب بھیجدا درود و سلام، ملائکہ بھی پڑھ دے درود و سلام، سونے نبی دا اچا مقام۔ اللہ اکبر۔ حکم ایمان والو تم بھی پڑھو سونے نبی تے درود و سلام، سونے نبی دا اچا مقام۔ جا اقصاچ پہنچے نبی ہمارے کھڑے سن سارے، انتظاری چ نبی سارے، عرض کی تھی جبریل نبیاں نو آ کے صفا ٹھیک کر لو، آ گیا امام، سونے نبی دا اچا مقام، رب بھیجدا درود و سلام، سونے نبی دا۔ پھر پڑھو ہاں جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر اللہ رب العالمین فرماندے نے اے تانوں دنیا دے مال و متاع نے اے جناب ہلاک کر دیتا ہے اے جناب دنیا دی ہرس دی تمنا تے کثرت جیڑی ہے نا اس قدر زیادہ ہو گئی ہے حتی زرتم المقابر فرمایا حتی کہ تسی قبران دی اندر پہنچ گیا اللہ اکبر آؤ حضرات محترم یہ اپنے اگلے جہان دی بھی تیاری کریے نا مرن تو بعد کس طرح معاملات پیش آنے نے مرن تو بعد انسان دے نال کیڑے کیڑے مرحلے دے اندروں گزرنا پائے گا اللہ اکبر اللہ جدوں انسان فوت ہو جاندا ہے کوئی بھی انسان فوت ہوندا ہے نا تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جدوں میت نو قبرستان دی طرف لے کے جا رہے ہوندے نے اگر بندہ مسلمان مومن اللہ تے او دے رسول دیاں فرما برداریاں کرنے والا ہوئے فرمایا کہ انہوں جدوں قبرستان دی طرف لے جایا جاندا ہے وہ آندا ہے جلدی کرو نہ مینوں لے کے جاؤ نا اور فرمایا میرے محبوب فرماندے نے اگر کافر تے منافق بندہ ہوئے نا فرمایا اللہ تے او دے رسول دیاں حداں نو توڑن والا باغی بندہ فرمایا کہ او بندہ چیخو پکار کردا ہے او واویلا کردا ہے میرے محبوب علیہ السلام فرماندے نے میرا دل کردا ہے کہ میں اللہ کولو دعا کراں اے دی چیخو پکار تانوں سن جاوے پھر مینوں اس بات دا خطرہ ہے تسی اپنے جناب میتاں جیڑیاں نے انہاں نو چھوڑ دیو نا اللہ اکبر چھوڑ کے نس جاؤ اللہ اکبر آؤ حضرات محترم اے جناب مردیاں دی چیخو پکار جیڑی ہے جنات انسانات تو علاوہ ساری مخلوقات نو آواز سن لیندی ہے اے آواز ساری مخلوقاں سن دیاں نے اللہ اکبر اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے فرمایا کہ جدوں قبر دے اندر میت نو دفن کر لیا جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے محبوب پیغمبر فرماندے نے کہ سب تو پہلا جدوں دفن کر کے فرمایا کہ او دے گھر والے تر پیندے نے فرمایا کہ میت جیڑی ہے انہاں دے قدماں دی آہٹ تے آواز نو سنن لگ جاندی ہے انہاں دے قدماں دی آہٹ جیڑی او محسوس کرن لگ پیندی ہے اللہ اکبر اللہ فرمایا کہ اچانک اتاہم ملکان اسودان ازرقان فرمایا کہ دو فرشتے آ جاندے نے اللہ اکبر اللہ انہاں دیاں شکلاں کالیاں سیاہ ہوندیاں نے اور فرمایا کہ اس طرح انہاں دیاں ڈراؤنیاں شکلاں ہوندیاں نے وہ فرمایا کہ آندے نے اتاہم منکر و نکیر ایک دا نام منکر ہے تے دوسرے دا نام نکیر ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہ دونوں فرشتے آ جاندے نے اللہ اکبر اللہ فرمایا کہ وَأَعْيُنُهُمَا مِثْلَ قُدُورُ النُّحَاسِ
فرمایا کہ انہاں دیاں اکھاں اتنیاں بڑیاں نے جویں جناب بڑے بڑے جناب دیگاں ہوندیاں نے، اس طرح انہاں دیاں اکھاں بڑیاں بڑیاں ڈراؤنی والیاں۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا وَأَنْ يَعْبُهُمَا مِثْلُ، فرمایا کہ انہاں دے دند اتنے بڑے نے، فرمایا کہ جس طرح گاواں دے سنگ ہوندے نے اس طرح انہاں دے دند نے، وہ اپنے دنداں دے نال زمین پٹ دے آندے نے، اپنے دنداں دے نال زمین کھیڑ دے آندے نے۔ اللہ اکبر اللہ۔ اور فرمایا وَأَصْوَاتُهُمَا مِثْلُ الرَّعْدِ، انہاں دی آواز دی اندر اتنی گرج ہوندی ہے، اتنا روب ہوندا ہے، فرمایا کہ جس طرح بجلی دی گرج ہے اس طرح انہاں دی آواز دی اندر گرج تے روب ہوندا ہے۔ اور فرمایا قبر دی اندر آ جاندے نے، قبر دی اندر آن کے وہ سب تو پہلا جناب مردے دے نال میت دے نال ہم کلام ہوندے نے، واقع آندے نے اجلس، مردہ اللہ دے حکم دے نال اٹھ کے تے بیٹھ جاندا ہے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ قبر دی اندر تسی آزمائے جاؤ گے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پوچھ دینے محبوب علیہ السلام جی کیا قبر دی اندر جدو منکر تے نکیر آن کے سوال و جواب کرن گے، محبوب جی کیا ساڈی عقل واپس لٹا دیتی جائے گی؟ میرے محبوب فرماندے نے ہاں پیارے عمر، بالکل اس طرح تسی ہو جاؤ گے جس طرح ہونے، فرمایا کلام بھی واپس لوٹ آن گیاں، فرمایا کہ اسی طرح تسی بالکل ٹھیک انہاں دے سامنے بیٹھ جاؤ گے۔ اللہ اکبر اللہ۔ اور فرمایا قبر دی اندر آزمائش شروع ہو جائے گی، تے میرے محبوب علیہ السلام نے فرمایا، اللہ رب العالمین قرآن پاک دی اندر بھی فرما رہے ہیں، فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت ومثلہ، اللہ اکبر اللہ، فرمایا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا کہ اس طرح تسی آزمائے جاؤ گے۔ اور فرمایا کہ قبراں دی اندر جیڑا مومن بندہ ہے نا، اللہ تیو دے رسول دا فرما بردار، اللہ تے رسول دے نال محبت کرنے والا بندہ، یثبت اللہ الذین آمنوا، فرمایا کہ اللہ دے حکم دے نال وہ ثابت قدم رہے گا اس دنیا دے اتے بھی اور آخرت دے اندر بھی، فرمایا بالقول ثابت فی الحیات الدنیا وفی الآخرہ، اللہ دے حکم دے نال وہ ثابت قدم رہے گا۔ اور صحیح البخاری دے اندر وید موجود ہے، اس کی تفسیر دے اندر حضرت امام بخاری جناب رحمت اللہ علیہ نے اس جناب بیت نقل کیتا ہے اور فرمایا ہے کہ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے کہ مومن بندہ جیڑا ہے مسلمان بندہ، فرمایا اس طرح جدوں اٹھے گا تو جناب کلمے دا اقرار کرے گا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ اکبر اللہ۔ آؤ حضرات محترم، جڑا بندہ کلمہ توحید نو اے جناب دنیا تے رہ کے سمجھیا، جڑا توحید دے اوپر ڈٹ گیا کہ قبر دی اندر بھی او جناب ثابت قدم رہے گا، اگر اس دنیا تے ثابت قدم نہ رہا، اللہ کو اکبر قدم دی اندر بھی او بٹک جائے گا، قبر
قبر دی اندر بھی انہوں کوئی سمجھ نہیں آئے گی. اللہ اکبر اللہ. وہ جس پڑھیا اے اتر جاوے گا, وہ جس پڑھیا اے اتر جاوے گا, تیرے دل تو شرک دا زنگ اتر جاوے گا, وہ تیرے مرن ویلے کم آوے گا. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ, وہ تیری قبر نو چمکاوے گا, وہ تیری قبر نو چمکاوے گا, وہ تیری قبر نو چمکاوے گا, تیرے مرن ویلے کم آوے گا. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. پڑھ کلمات ہو مسرور میاں, دل اپنا کر لے نورو نور میاں. او پڑھ کلمات ہو مسرور میاں, دل کر لے اپنا نورو نور میاں. تیرے ہو جن سب دکھ دور میاں. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. یہ کلمہ اللہ سے ملاتا ہے, وحدت کا جام پلاتا ہے. یہ سب منگتے ہیں وہ داتا. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت. مومن اللہ دے حکم دے نال قبر دے اندر ثابت قدم ہوئے گا. اس طرح فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میں ٹال گیا ہوندا ہے تے جڑا مومن فرمایا ہاں عمر. حضرت عمر فرماندے نے میں فرشتیاں نال نمٹ لواں گا. اللہ اکبر نماز فرمایا اس طرح پڑھ لیندے ہو میری نماز آیا سامنے بٹھا لیں گے. مومن بندہ جڑا ہے اللہ محترم او آج فرما دنیا سے کہ نماز پڑھا گے, آج دنیا سے کہ نماز بن سامنے بیٹھ جائے گا. تیرے ساتھوں نماز یاد آئے گی ورن گے نماز بندے نماز یاد نہیں آ سکتی. اللہ اکبر اللہ. آفا من کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون. او مومن بندہ فاسق بندہ برابر ہو سکتے؟ بولو نہیں ہو سکتے. اللہ اکبر اللہ. آؤ حضرات محترم اس طرح مومن بندہ سامنے بیٹھ گیا ہے نا تے مومن بندے کو پوچھ دینے من سب تو پہلا سوال کر دینے من ربوں کا, وہ دس تیرا رب کون ہے. تے مومن اللہ دے فضل دے نال اللہ دی رحمت دے نال جواب دیندا ہے ربی اللہ, میرا رب اللہ ہے. اللہ اکبر. دوسرا سوال پوچھ دینے من نبیو کا, تیرا نبی کون ہے. تے مومن اللہ دے فضل دے نال جواب دے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم, میرا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرشتے جناب تیسرا سوال پوچھن گے اللہ اکبر اللہ ماں دینوں کا, تیرا دین کیے. تے اللہ دے حکم دے نال مومن جواب دے گا دینی الاسلام.
میرا دین اسلام ہے۔ آؤ حضرات محترم، ایک کوئی بے نماز بندہ انج نہ سمجھ لے کہ میں دنیا تے سوالاں دے جواب یاد کر لینے نے۔ نا نا نا، اے سوالاں دے جواب اس بندے نو آن گے جڑا اللہ تے دے رسول دا فرما بردار بندہ ہوئے گا، مومن بندہ ہوئے گا۔ اللہ اکبر، اللہ مومن بندے نو سوالاں دے جواب آن گے تے فرشتے جڑے نے ہونے دے نال نرمی کر لگ جان گے۔ اللہ اکبر، اللہ فرشتے جناب پوچھن گے وہ سوالاں دے جواب کتھوں سکھے نے تے مومن کہے گا کہ راتوں کتاب اللہ، اے میں جناب مومن دے کولوں فرشتے پوچھن گے وما یدریکا، وہ سوالاں دے جواباں دا تینوں کیویں پتہ چلیا اے؟ وما یدریکا، وہ دین اسلام دا کیویں پتہ چلیا اے؟ وما یدریکا، وہ تینوں رب دا کیویں پتہ چلیا اے؟ تے مومن کہے گا کہ رات کتاب اللہ، اے سوالاں دے جواب میں اللہ دی کتاب دی اندروں سکھے نے۔ قرآن پڑھنے والا بندہ اللہ دی کتاب دیاں تلاوتاں کرنے والا بندہ کہے گا کہ میں اللہ دی کتاب دے وچوں سکھے نے۔ اللہ اکبر، اللہ پھر جناب آسمان تو منادی ہوئے گی فَيُنَادِ مُنَادٍ مِّنَ السَّمَاءِ، اللہ فرمائے گا کہ جناب آسمان تو منادی کرنے والا اے منادی کرے گا ان قد صدق عبدی، اے میرے بندے نے سچ بولیا اے سچا بندہ ہے نا۔ اللہ اکبر، اللہ اے بندہ سچا ہے تے اے دے واسطے ہن تسی کی کرنا ہے؟ فرشتے پیار تے محبت دیاں بولیاں ہن بول دے پے نے، کی کہندے نے؟ اللہ اکبر، فَيُنَادِ مُنَادٍ مِّنَ السَّمَاءِ، آسمان تو اعلان ہوندا ہے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ، فرمایا کہ جنت دے اندروں دی قبر دے اندر بستر نو بچھا دیتا جائے۔ اللہ اکبر، اللہ اور فرمایا وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ، اور جناب دا جڑا اے دے واسطے جنت دے وچوں لباس لیاندا جائے نا، اینو جنتی لباس پہنا دیتا جائے نا۔ اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، دی قبر دے وال جنت دا دروازہ بھی کھول دیتا جائے نا۔ اللہ اکبر، اللہ تے مومن بندہ خوش ہو جائے گا۔ مومن بندہ جڑا خوشی دے نال اے فرشتیاں نو کہے گا نا او مینوں چھڈ دیو، ہن مینوں واپس اپنے گھر والیاں دے کول جان دیو نا، میں جا کے اپنے گھر والیاں نو دسانا کہ اللہ تعالیٰ نے میرے تے بڑیاں ہی رحمتاں کیتیاں نے، اللہ نے بڑیاں ہی مہربانیاں کیتیاں نے، او میرا معاملہ ہی آسان ہو گیا ہے، میں امتحان دے اندر کامیاب ہو گیا ماں۔ فرشتے کہن گے نا نا ہن گھر نہیں جانا، ہن جناب ایتھے ہی رہنا وا۔ فرشتے کہن گے نم، سو جا اس طرح سو جانا، نم کا نومت العروس، اس طرح سو جا جس طرح دلہن سو جاندی ہے نا، او دے گھر والے تو علاوہ انہوں کوئی ہلا نہیں سکتا، جگا نہیں سکتا، اس طرح سو جا نم کا نومت العروس، اس طرح تو سو جا جدو قیامت دا دن آئے گا اللہ تینوں آپ پہ جگا لے گا۔ اللہ اکبر، اللہ آؤ حضرات محترم، میرے محبوب
علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کہ دی قبر دی اندر اس طرح ایک روشن چہرے والا چمکدا ہویا آدمی آندا ہے او دا چہرہ بڑا ہی روشندار ہوندا ہے فرمایا دی قبر دی اندر آندا ہے تے آ کے جناب مومن بندہ جدوں نو ویکھدا ہے پوچھدا ہے کہ تو کون ہے وہ جناب جواب دیندا ہے کہ میں تیرا نیک عمل واں میں تیرا نیک اعمال واں میں تینوں خوشخبریاں دین واسطے آیا واں اللہ نے تیرے واسطے جنتاں تیار کیتیاں نے میرے محبوب علیہ السلام فرماندے نے مومن بندے نو جنت دی ہواواں آ رہیاں نے جنت دے دروازے قبر نو کھل جاندے نے اللہ اکبر اللہ فرمایا کہ مومن بندہ اس طرح راحت محسوس کر رہا ہے اور فرمایا کہ انہوں جہنم بھی دکھائی جاندی ہے کہ اگر تو اے جناب نیک عمل نہ کردا تے آ جہنم دے اندر تینوں سٹیا جانا سی اللہ اکبر اللہ آؤ حضرات محترم اے نیک بندہ اس طرح خوش ہو جاندا ہے تے اللہ دی رحمت دے نال قبر دے اندر نام کا نوم العروس اور جڑا منافق بندہ ہے بے ایمان بندہ ہے وہ جدوں قبر دے اندر آندا ہے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کہ جدوں نو قبراں دی طرف لے کے آندے نے وہ جناب کافر بندہ منافق بندہ جیڑا ہے اللہ تے دے رسول دیاں حداں نو پار کرنے والا اونوں جدوں قبراں دی طرف لے کے جایا جاندا ہے وہ چیخو پکار کردا ہے اس طرح ویلا کردا ہے کہ مینوں قبراں دے اندر نہ لے کے جایا جے مینوں بڑا ڈر لگدا پیا ہے میں نہیں جانا چاہنا قبرستان ہے فرمایا انہوں لے کے جایا جاندا ہے فرمایا جدوں پہنچدا ہے نا فرمایا دی میت نو قبر دے اندر جناب انہوں دفنا دتا جاندا ہے فرمایا دفن کرن تو بعد فرمایا دے گھر والے واپس لوٹ آندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کہ دو فرشتے آ جاندے نے اللہ اکبر اللہ تم جناب فاسق بندہ جڑا ہے اے دے کولوں جدوں منکر تے نکیر آندے نے اللہ اکبر اللہ اس طرح انہاں دیاں ڈراؤنیاں شکلاں ہوندیاں نے اس طرح انہاں دے چہریاں دی جناب ہیبت ہوندی ہے اے بندہ جدوں اٹھ کے ویکھدا ہے اللہ اکبر اس طرح اے جناب دے تے کب کبھی تاری ہو جاندی ہے اے ڈرن لگ جاندا ہے تے فرشتے بھی جڑے نے بڑے سختی دے نال پیش آندے نے اللہ اکبر اللہ تے سب تو پہلا سوال پوچھ دے نے من رب کا او دس تیرا رب کون ہے اے کافر بندہ جڑا ہے اے منافق بندہ جڑا ہے اللہ اکبر اللہ آؤ حضرات محترم اوتھے کی جواب دے گا ایک کہے گا ہا لا ادری مینوں کوئی نہیں پتا میرا رب کون ہے مینوں کوئی نہیں پتا میرا پروردگار کون ہے فرشتے کہن گے اچھا تینوں اجے تک کوئی نہیں پتا چلیا وہ جنوں اپنے مالک دا نہ پتا ہوئے وہ جنوں یہ نہ پتا ہوئے کہ انہوں پیدا کنے کیتا ہے نا اللہ اکبر اللہ فرشتے دوسرا سوال کرن گے اللہ اکبر من نبی کا تیرا نبی کون ہے اے پھر وہی جواب دے گا ہا لا ادری مینوں کوئی نہیں پتا میرا نبی کون ہے فرشتے تیسرا سوال کرن گے ما دینوں کا او تیرا دین کیڑا ہے اے پھر کہے گا ہا لا ادری تے آسمان تو منادی ہوئے گی فینادی منادی من السمائی ان کا ذابا اس بدبخت نے جھوٹ بولے آئے تے ہونے دے واسطے کی ہونا چاہیے فافرشوہ من النار جناب حکم ہوئے گا اے دی قبر دے اندر بستر آگ دا بچھا دیتا جائے فالبسوہ من النار اور دا جناب
جناب اینو جناب لباس بھی اگ دا پہنا دیتا جائے وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ اور دی قبر دے وال جہنم دا دروازہ بھی کھول دیتا جائے نا اللہ اکبر حضرات محترم قبر دے اندر اس قدر جناب قبر اگ دے نال بھر جائے گی قبر دے جناب دا بستر بھی اگ دا ہوئے گا دا لباس بھی اگ دا ہو جائے گا اور دی قبر دے وال دروازہ جڑا ہے وہ بھی جہنم والوں کھل جائے گا اور فرشتے جڑے نے اللہ اکبر اے نال اس قدر ان سختی نال پیش آ رہے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کہ فرشتے جڑے نے انہاں دے ہاتھ دے اندر لوہے دے ہتھوڑے نے یضرب بمطارق من حدید انہاں دے ہاتھ دے اندر گرزاں نے لوہے دیاں او جناب اس طرح فرمایا کہ بین اذنیہ دے کناں دے درمیان زور نال گرز مان گے فرمایا کہ بدبخت بندہ جیڑا ہے یہ ریزہ ریزہ ہو جائے گا ایدہ جسم جیڑا ہے اس طرح ملیا میٹ ہو جائے گا فرمایا کہ پوری جنات انسانہ دو علاوہ پوری مخلوقات دی آواز نو سن لیندی ہے اس طرح جدو کافر تے منافق بندے نو اللہ تے او دے رسول دے باغی بندے نو قبر دے اندر عذاب ہوندا ہے فرمایا کہ دنیا انساناں تے جناں تو علاوہ ہر مخلوقات جڑی ہے یہ قبر دے اندر ہون والے عذاب نو انہاں دیاں آوازاں نو سن دے نے اللہ اکبر اللہ فرمایا کہ اس طرح اے جناب نو مار پینی شروع ہو جائیں گے اور فرمایا لا یسلط علیہ تسین و تنین فرمایا کہ اے دیتے جناب 99 سپ جڑے نے وہ مسلط کر دیتے جان گے 99 اژدہا جڑے نے وہ فرمایا دیتے مسلط ہو جان گے یسلط علیہ تسعۃ و سبعون تنین فرمایا کہ وہ جڑے 99 اژدہا ہون گے ایک گھٹ 100 اژدہا جڑے نے فرمایا کہ ہر ایک نو اللہ رب العالمین نے 7 منہ دیتے ہون گے اللہ اکبر اللہ ہونا جناب پھر 7 نو 7 منہ کھون گے اس طرح او دیتے اے جناب زہریلے سپ تے بچھو جڑے نے اس بندے تے مسلط کر دیتے جان گے فرمایا کہ جدوں نو ڈنگ مارن گے اس قدر انہاں دی زہر اگر وہ زمین تو باہر منہ نکال کے پھونک مار دین فرمایا کہ اس دنیا دے اتے زمین دے اتے سبزہ نہ اگے سبزہ نہ اگ سکے اس قدر زہریلے سپ جڑے نے ایک کافر تے جناب منافق بندے تے مسلط کر دیتے جان گے اللہ اکبر اللہ اور فرمایا کہ اے دی قبر دی اندر ایک جناب بدبودار چہرے والا ایک بد شکل والا آدمی آئے گا اس طرح دے کولوں بدبو آ رہی ہوئے گی دی قبر دی اندر آئے گا ڈرونی شکل دی اندر آئے گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے محبوب پیغمبر فرماندے نے اے پوچھے گا تو کون ہے تے او کہے گا میں تیرا بد عمل وا اے جناب بد عمل وا میں تیرا بد کردار وا تے میں تینو جہنم دی خوشخبری دین واسطے آیا ماں اللہ اکبر اللہ آؤ حضرات محترم پتہ چلیا افمن کان مؤمنا کمن کان فاسقا لا یستوون مومن بندہ تے فاسق بندہ برابر نہیں ہو سکتے اللہ اکبر اللہ فرمایا کہ جڑا کافر تے منافق بندہ ہے فرشتے جڑے نے اے جناب سامنے آن گے کوئی بھی رکاوٹ نہیں ہوئے گی اے پیران دی طرف آن گے کوئی بھی رکاوٹ نہیں ہوئے گی اللہ اکبر اللہ تے جڑا مومن بندہ ہے اللہ تے دے رسول دے نال جناب محبت کرنے والا
اللہ تے رسول دیاں فرما برداریاں کرنے والا فرمایا قبر دی اندر اگر فرشتے سامنے دی آن گے فرمایا کہ سامنے جناب نماز آ جائے گی سامنے قرآن آ جائے گا وہ کہیں گے پیچھے ہٹ جو اسی انہوں ہاتھ نہیں لان دینا فرمایا کہ فرشتے جڑے نے وہ جناب کھبی سیر تے جان گے وہ تھے بھی جناب زکاة آ جائے گی روزہ آ جائے گا اس طرح نیک عمل آ جان گے فرشتے جڑے نے پاؤں دی طرف آن گے تے دے پیران دے وال فرمایا میرے محبوب علیہ السلام فرماندے نے مسجد دی طرف چل کے آنا جڑے دے نیک عملو کھڑے ہو جان گے اللہ اکبر فرشتیاں نو کہن گے پیچھے ہٹ جو اسی انہوں ہاتھ نہیں لان دینا آؤ حضرات محترم اے نیک عمال جڑے نے اے ساڈے قبر دی اندر بھی کام آن گے اے جناب ساڈے قبر دی اندر منکر تے نکیر جڑے نے وہ اگر سختی کرن دی کوشش بھی کرن گے ساڈے نیک عمل جڑے سامنے کھڑے ہو جان گے تے جڑا بدبخت بندہ جنہیں عمل ہی کوئی نہیں نیک کیتا ہویا تے او دے اگے کوئی رکاوٹ نہیں بنے گی فرشتے انہوں مار دے پینے فرمایا کہ قیامت تک اس طرح انہوں مار پیندی رہے گی اور انہوں جناب جہنم بھی دکھائی جاندی ہے اور اس بندے نو جنت بھی دکھائی جاندی ہے منافق بندہ جیڑا ہے انہوں جدو جنت والا ٹکانہ دکھایا جاندہ ہے کہ آ تیرا ٹکانہ سی اگر تو نیک عمل کردہ نا اللہ تیو دے رسول دیاں فرما برداریاں کردہ نا تے عمل سی عمل کردہ نیک تے تینو اللہ نے جنت عطا فرمانی سی اللہ اکبر اللہ میرے محبوب علیہ السلام فرمان دینے فرمایا کہ قبر جڑی ہے اس طرح انہوں مروڑے گی اس طرح انہوں دبائے گی فرمایا کہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے آ جان گیاں اللہ اکبر اللہ قبر انج مروڑے جے میں کولو مروڑ دا گنیاں دیاں ہڈیاں جے میں ویلنا تروڑ دا اس طرح قبر شکنجے وانگ بندے نو جناب فرمایا کہ پیچھے ہٹ کے آن دیئے میرے محبوب علیہ السلام نے فرمایا قبر اس طرح دور جا کے پھر مل جان دیئے فرمایا کہ اس بندے نو قیامت تک اے عذاب مل دے ہی رہن گے اور فرمایا قیامت والے دن بھی ذلت و رسوائی دے نال اٹھایا جائے گا اور جڑا نیک بندہ ہوئے گا مومن بندہ فرمایا کہ او دی قبر خوراک ہو جائے گی او دی قبر کھل جائے گی اللہ اکبر اللہ اوتھے جناب جنت قبر جیڑی ہے جنت دیاں باغاں چوں ایک باغ ہے اور قبر جیڑی ہے جہنم دے گھڑیاں چوں ایک گڑا ہے چاہے جنت بنا لو اور چاہے اپنی قبر نو جہنم بنا لو آؤ حضرات محترم اللہ تیو دے رسول دیاں فرما برداریاں کر لو اللہ تیو دے رسول دے پیچھے چل جاؤ آؤ مومن بن جاؤ یہ قبر دے کولوں بچنا چاندے جے قبر دے عذاب دے کولوں بچنا چاندے جے آؤ ایک نہ ایک دن ماری جانا ہے ایتھے رہنا کسے نے نہیں اے جناب دنیا فانی ہے ختم ہو جانی ہے کوئی بھی چیز ایتھے باقی نہیں رہنی اللہ اکبر اللہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے عبرت کی جا ہے تماشا نہیں ہے ایتھے کسے نے نہیں رہنا ہر شے نے مک جانا ہے اللہ اکبر اللہ آؤ حضرات محترم کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ دعا ہے کہ اللہ رب العالمین سانو قبر دی سختی دے کولوں اور قبر دے عذاب دے کولوں محفوظ فرمائے میرے محبوب علیہ السلام قبر دے عذاب دے کولوں ہر نماز دے اندر پناہ منگیا کر دے
اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات. دعا ہے کہ اللہ رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.